بسم اللہ الرحمن الرحیم۔ شروع رب سوہنے دے ناں توں، جیہڑا سارے جہاناں دا خالق، مالک تے داتا اے۔ اس توں بعد لکھاں کروڑاں درود و سلام آقائے دو جہان حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اتے، جنہاں سانوں ہدایت دا رستہ وکھایا۔ جی، میں تہاڈا اپنا جواد احمد دھاڑیوال، تسیں ویکھ رہے ہو پنجاب واسی۔ پنجاب واسی دے نال جڑے متراں نوں محبت پیار بھریا سلام تے چڑھدے پنجابیاں نوں ست سری اکال جی۔ امید کردا ہاں تسیں سب ٹھیک ہووو گے۔ اج اسیں گل کرنا چاہ رہے ہاں پنجاب دے اس واسی دی، جیہدی چھاپ پوری دنیا اتے گئی، پوری دنیا نے اوہناں نوں سنیا، اوہناں نوں پڑھیا تے اس توں بعد بہت کجھ سکھیا۔ تے اوہناں نوں سکھن توں بعد، اوہناں نوں پڑھن توں بعد اس دنیا دار نے وی دنیا دے اتے راج کیتا۔ پنجاب دے ضلع سیالکوٹ دے وچ پیدا ہون والے اس شخصیت دے بارے گل کرنا چاہ رہیا ہاں، جیہنوں دنیا علامہ ڈاکٹر محمد اقبال دے ناں توں جاندی۔ ساڈے نال گل کرن لئی موجود نیں، جنہاں 40 سال توں اقبال رحمۃ اللہ علیہ نوں پڑھیا تے اوہناں دے اتے اک ایسا چھاپ پئی اقبال رحمۃ اللہ علیہ دی کہ اوہناں اپنے 2 مرلے دے گھر نوں دیوانِ اقبال واسطے وقف کر دتا۔ جی، ساڈے نال موجود نیں جناب حاجی عبدالعزیز صاحب، اسیں اوہناں نال گل کراں گے، اوہ اس بارے کی کہندے نیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام جی صاحب۔ حاجی صاحب، بہت شکریہ ہو گئی اے اقبال رحمۃ اللہ علیہ نوں پڑھدیاں۔ تے صاحب، مینوں تقریباً 40 سال ہو گئے نیں۔ آغاز کدوں کیتا؟ میں چھٹی جماعت چ ساں، چھٹی جماعت دا طالب علم۔ میں اوتھے اردو دی بک دے وچ علامہ صاحب دے شکوہ، جوابِ شکوہ دے، جی، جی۔ کوئی نظم دے چند اشعار سی، اوہ میں پڑھے تو فیر ایسے میرے روح چ اترے، مینوں بڑے مٹھے لگے۔ تے میں کہیا بئی میں انشاءاللہ تعالیٰ، اللہ نے مینوں موقع دتا تے میں علامہ صاحب واسطے انشاءاللہ کوئی کم کراں گا۔ تے اوہدے واسطے ہن چونکہ عمر دا وی پچھلا حصہ ہے تے میں کہیا کجھ کرنا چاہیدا ہے، جیہدے واسطے میں اپنے گھر دے وچ ایوانِ اقبال دا اک دفتر بنایا۔ ایتھے نوجوان وی تشریف لیاندے نیں اور علامہ صاحب دے پیغامات توں مستفید ہوندے نیں۔ اقبال فرماندے نیں، "دیارِ عشق میں اپنا مقام پیدا کر، نیا زمانہ نئے صبح و شام پیدا کر۔ خدا اگر دلِ فطرت شناس دے تجھ کو، سکوتِ لالہ و گل سے کلام پیدا کر۔ میرا طریقہ میری نہیں فقیری ہے، خودی نہ بیچ، غریبی میں نام پیدا کر۔" تو جناب والا، غریبی دا تسیں ناں لیا، اسیں ویکھیا تہاڈا 2 مرلے دا گھر۔ جی۔ تسیں تھلے والی ساری بلڈنگ ایہہ ایوانِ اقبال واسطے وقف کر دتی۔ جی۔ کیسا جذبہ، کیسی سوچ؟ شیخ صاحب، الحمدللہ ثم الحمدللہ، میں اس چیز تے بڑا خوش ہاں کہ میں ایہہ ایوانِ اقبال دا دفتر بنایا اور وقف کیتا۔ اور الحمدللہ میریاں دو بیویاں نیں اور، جی، اسیں اک کمرے چ بڑی پرسکون زندگی گزارنے پئے ہاں۔ جی۔ ایہہ الحمدللہ اسیں بڑی خوش و خرم زندگی گزار رہے ہاں۔ ساڈے تے اللہ پاک دا احسان ہے، ہر لحاظ نال احسان ہے۔ اچھا، تہاڈے کول نوجوان وی آ کے بہندے نیں۔ جی۔ تہاڈے چھوٹے بیٹے نیں، اسیں اوہناں نوں وی اقبال رحمۃ اللہ علیہ دی شاعری دے وچ، جی، پڑھدے ہویاں ویکھیا ہے۔ جی، جی۔ حاجی صاحب، تہانوں 40 سال ہو گئے نیں، جی، اقبال رحمۃ اللہ علیہ نوں پڑھدے ہوئے۔ جی۔ کی سکھیا تسیں تے اگے کی سکھا رہے ہو؟ ہاں، اقبال رحمۃ اللہ علیہ سارے پیغامات بڑے اعلیٰ حرفہ نیں۔ اقبال فرماندے نیں، "کوئی قابل ہو تو ہم شانیں کئی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو دنیا بھی نئی دیتے ہیں۔ ہاتھ بے زور ہیں، الحاد سے دل خوگر ہیں، امتی باعثِ رسوائیِ پیغمبر ہیں۔" چوہدری صاحب، پہلی تاں گل ایہہ بئی الحمدللہ میں اقبال رحمۃ اللہ علیہ دے پیغامات دے وچوں اتحادِ امت، بیداریِ امت، خودداریِ امت اور عشقِ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میں ایہہ پیغامات سکھے اور ایہناں نوں پڑھیا، سمجھیا، جنہاں نے میری کایا پلٹ دتی۔ تسیں کایا پلٹن دی گل کیتی، جس قصبے وچ تسیں رہندے ہو، تہاڈے ایوانِ اقبال بنان توں پہلے، جی، ایتھے بہت گھٹ نوجوان سن، جی، جیہڑے اقبال نوں جاندے سی۔ تسیں، جی، پروگرام کیتے، جی۔ تسیں ایتھے میٹنگاں کیتیاں، جی۔ تسیں ملے نوجواناں نوں۔ جی۔ ایہناں دے نوجواناں اتے جیہڑی اقبال رحمۃ اللہ علیہ دی چھاپ اے، جی، اوہ اثر کردی نظر آ رہی اے تہانوں؟ جی، جی، بالکل چوہدری صاحب، اقبال خود فرماندے نیں، "نہیں ہے ناامید اقبال اپنی کشتِ ویراں سے، ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساقی، ذرا نم ہو تو یہ مٹی بہت، بہت زرخیز ہے ساقی۔" سوری۔ تو الحمدللہ نوجوان آہستہ آہستہ سنبھل رہے نیں، سکھ رہے نیں۔ اور میں علامہ صاحب دے پیغامات اوہناں دے قلب و روح تک اتار رہیا ہاں۔ حاجی صاحب، گل کیتی جاوے مسلماناں دی۔ جی۔ مسلمان ایس ٹائم جیہڑی زندگی بسر کر رہے نیں، جی۔ دنیا دے اتے جیہڑا ایہناں دا مقام سی، اج اوہ نہیں دا۔ جی۔ دنیا ایہناں دے اتے راج کر رہی اے۔ جی۔ لیکن ویکھیا جائے تے یورپ نوں ویکھیا جائے، اوہناں اقبال رحمۃ اللہ علیہ نوں پڑھیا۔ کی تہانوں لگدا اے اقبال رحمۃ اللہ علیہ نوں پڑھن توں بعد اوہناں عمل کیتا تاں ہی اج اوہ کامیاب اے؟ میں پہلے وی عرض کیتی اے، دیار عشق میں اپنا مقام پیدا کر، نیا زمانہ نئے صبح و شام پیدا کر۔ ایہہ سانوں ضرورت اے مسلسل جدوجہد دی، مسلسل محنت دی، سٹرگل دی۔ ساڈی صبح وی نئی ہونی چاہیدی اے، شام اس توں بہتر ہونی چاہیدی اے، فیر اسی وی انشاءاللہ تعالیٰ ترقی کر سکنے آں۔ حاجی صاحب، تسی اقبال رحمۃ اللہ علیہ نوں 40 سال پڑھیا۔ جی۔ 40 سال پڑھن توں بعد تہاڈے تے اقبال رحمۃ اللہ دی شاعری نے اک چھاپ وی چھڈی۔ جی۔ تسی آون والی نسلاں نوں، جی۔ نوجواناں نوں، وڈیریاں نوں تے اس امت نوں کی پیغام دینا چاہ رہے؟ چوہدری صاحب، اقبال اپنی ہر سطح تے رہنمائی فرماندے نیں۔ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نیں، قرآن میں ہو غوطہ زن اے مرد مسلماں، اللہ کرے تجھ کو عطا جدت کردار۔ تو اقبال رحمۃ اللہ علیہ، اوہناں نوں خود وی قرآن کریم نال بڑا لگاؤ سی۔ اللہ نے جیہڑا ایہہ اوہناں نوں مقام مرتبہ دتا اے، عطا کیتا اے، ایہہ صرف قرآن وسلم آپ دے نال بے پناہ محبت دی وجہ توں عطا کیتا اے۔ تو اقبال فرماندے نیں، گر دلم آئینہ تو بے جوہر است، گر دلم آئینہ بے جوہر است، ور بحرفم غیر قرآن مضمر است۔ روز محشر خوار و رسوا کن میرا، بے نصیب از بوسۂ پا کن میرا۔ اقبال آقا علیہ السلام نوں تصور چ لیا کے عرض کردے نیں، آقا جی، گر دلم آئینہ بے جوہر است، اگر تہاڈے ایہہ خادم دا، نوکر دا دل عمل توں خالی ہووے، ور بحرفم غیر قرآن مضمر است، اور میں نے قرآن کریم کے علاوہ کچھ لکھا ہو، روز محشر خوار و رسوا کن میرا، تو مینوں قیامت والے دن ذلیل و رسوا کر دینا۔ کس طرح؟ بے نصیب از بوسۂ پا کن میرا، مجھے اپنے مبارک قدموں کے بوسے سے محروم کر دینا۔ تو اقبال تو قرآن کے علاوہ کچھ بولتے ہی نہیں ہیں۔ وہ فرماتے ہیں، این کتاب زندہ قرآن حکیم، حکمت اولیٰ یزال است و قدیم۔ ایہہ اوہ زندہ کتاب ہے کہ جو حکمت سے بھری ہوئی ہے اور اسے کبھی کوئی زوال نہیں۔ جی، جداں کہ تسی حاجی صاحب دیاں گلاں سنیاں، امید کردے ہاں تہانوں پسند آئیاں ہون گیاں، تہاڈے دلاں تے اثر وی کیتیاں ہون گیاں۔ ساڈے نال اقبال رحمۃ اللہ علیہ دی زندگی دے متعلق، اوہناں دے پیغام دے متعلق مزید گل بات کرن لئی جڑے نیں فکر اقبال فاؤنڈیشن دے صدر جناب اسماعیل شاہین صاحب۔ بہت شکریہ اسماعیل شاہین صاحب، تسی پنجاب واسی نوں ٹائم دتا جی۔ جی، بہت شکریہ چوہدری صاحب تہاڈا، پنجاب واسی ٹیم دا بڑا شکریہ کہ اوہ ساڈے کول آئے اور اوہناں نے سانوں اج ایہہ شرف بخشیا کہ اسی اقبال رحمۃ اللہ علیہ دا پیغام لوکاں تک پہنچائیے جی۔ جی شاہین صاحب، حاجی صاحب نے تاں 40 سال جداں کہ مطالعہ کیتا، مطالعہ تسی وی کیتا ہووے گا۔ اوہناں دی زندگی دے اتے اک اقبال رحمۃ اللہ علیہ نے چھاپ پائی۔ کی تہاڈی زندگی تے وی چھاپ پائی تے تسی اس ٹیم دا حصہ بنے؟ جی، الحمدللہ، میرے زندگی دے اندر جیہڑا تبدیلی حضرت اقبال رحمۃ اللہ علیہ دی وجہ توں آئی، اوہ تبدیلی جیہڑی ہے اوہ ہے فرقہ واریت دی وجہ توں آئی۔ کیونکہ اج کل اسی بڑے ہی ونڈے جا چکے ہاں فرقہ واریت چ، جیہدی وجہ توں اسی اج تنکا تنکا ہوئے پئے ہاں۔ سانوں کوئی وی جیہڑا ہے نا اوہ ہلا کے دیکھ لیندا ہے۔ جس طرح تسی دیکھ لو کہ ناموس رسالت دا مسئلہ یا کوئی ہور اس طرح دے مسائل، سانوں اوہ ٹیسٹر لا کے چیک کردے نیں کہ کیا ایہہ مسلمان اج وی اکٹھے ہے نیں یا نہیں ہے۔ سو اوہ فکر سی اک کہ سانوں اک ہونا چاہیدا ہے۔ تسی دیکھ لو دنیا دے اندر یہودی ہے تے اوہ صرف یہودی ہے، مطلب اوہدے چ کوئی ایسی فرقہ واریت دی گل نہیں۔ عیسائی ہے تے اوہ عیسائی ہے، ہندو ہے تے اوہ صرف ہندو ہے۔ تے مسلمان نوں وی جیہڑا نا اپنی فرقہ واریت دا جیہڑا بت ہے اوہنوں توڑ کے صرف مسلمان ہونا چاہیدا۔ اور ایہہ فکر سی جیہڑی اسی لے کے اور میرے دل چ ایہہ اٹھیا حاجی صاحب نوں دیکھ کے، کیونکہ حاجی صاحب نوں دیکھ کے ماشاءاللہ ایمان اور روح تازہ ہو جاندی ہے کہ اقبال نوں اینا چاہن والے نیں، پیار کردے نیں۔ ساڈے دل چ وی ایہہ جیہڑا پیار ہے اوہ ایسے وجہ توں ہی آیا سی کہ اسی جیہڑا ہے ایہہ فرقہ واریت توں بالاتر ہو کے مسلمان بن کے اور اسی اس اپنی قوم نوں اک متحد ہو کے پیغام دئیے، تاکہ اسی فیر توں اوہو ای جیہڑی اقبال والی روح اے، اوہ بچیاں دے وچ پھوک دئیے اور بچے جیہڑے نیں اوہ اقبال نوں پڑھن اور اوہدے تے پورا عمل کرن۔ جی، جداں کہ شاہین صاحب، تسی پروگرام کرواندے او، سالانہ پروگرام کرواندے او، جیہدے وچ تسی اوہناں دے پوتے منیب اقبال صاحب نوں وی مدعو کردے جے تے تسی نوجواناں نوں وی اوہدے وچ مدعو کردے جے۔ میں ویکھیا اے پروگراماں دے وچ ہزاراں دی تعداد دے وچ نوجوان جمع ہوندے نیں۔ تے شاہین صاحب، علامہ صاحب دا اک شعر اے، "جوانوں کو سوزِ جگر بخش دے، میرا عشق میری نظر بخش دے۔" کی پیغام دینا چاہ رہے نیں نوجواناں نوں؟ علامہ صاحب دی نظر دے وچ سارے مسلمان ہی بڑی اہمیت دے حامل سی، لیکن حضرت علامہ صاحب رحمۃ اللہ علیہ نوجواناں نوں اس واسطے زیادہ مخاطب ہوندے سی کہ نوجواناں دے وچ اک سپرٹ ہوندا اے، اک ایسا جذبہ ہوندا اے جیہدی وجہ توں نوجوان اگر پہاڑاں نوں وی سر دے دین تے اوہ وی اپنا جیہڑا رستہ نال لے کے چلو۔ ایہہ نوجوان ہی نیں جنہاں دے وچوں لیڈر جیہڑے نیں اوہ اچھے لیڈر نکل سکدے نیں۔ سو اس واسطے اقبال نے زیادہ تر نوجواناں نوں مخاطب کیتا اے کہ نوجوانو، تسی دنیا بدل سکدے او اور تہاڈے چ ایبلٹی ہے کہ تسی دنیا نوں بدل کے رکھ دیو۔ جداں کہ گل کیتی جاوے نوجواناں دی، نوجوان، اقبال رحمۃ اللہ علیہ دی شاعری اوہناں نوں ہی سمجھ آوے گی جیہڑے پڑھے لکھے۔ بالکل، بالکل۔ تے جے پڑھائی دا، تعلیمی نصاب دا، پاکستان دے تعلیمی نصاب دی گل کیتی جائے، تسی کی سمجھدے ہو، پاکستان دے تعلیمی نصاب وچ چینجنگ ہونی چاہیدی اے، نہیں؟ چوہدری صاحب، دل خون دے آنسو روندا اے۔ بڑے افسوس نال ایہہ کہواں گا اور میں اپیل وی کراں گا حکومت پاکستان اگے کہ ساڈے جیہڑے اکابرین نیں، حضرت اقبال، جناب حضرت محمد علی جناح، قائد اعظم جنہاں نوں کہنے آں اسی، اس توں ہٹ کے جنے وی ساڈے اکابرین نیں، اوہناں نوں ساڈے خوبصورت جیہا نصاب، اوہناں نصاب دے وچ ایہناں نوں شامل کیتا جائے، تاکہ اج ساڈے بچے جیہڑے صرف یورپ تے ایہہ وڈے وڈے جیہڑے ملک نیں، ایہناں دی آزادی نوں دیکھدے نیں، اوہ اقبال دی اس فکر نوں پڑھ کے اک اچھے اور متحد مسلمان بنن۔ اور صرف اوہناں واسطے پاکستان جیہڑا اے اوہ اک ہراول گلشن روے، جیہڑا کہ اج ہر کسے نوں ایہی کوشش ہوندی اے کہ میں باہر جاواں اور میں جا کے اوتھے اپنا کوئی کردار ادا کراں، بلکہ اوہ اقبال دی اس شاعری نوں اور فکر نوں پڑھ کے پاکستان واسطے کردار ادا کرن۔ جداں کہ تسی شاہین صاحب دیاں گلاں سنیاں، امید کردے ہاں تہانوں پسند آئیاں ہون گیاں۔ تے ساڈی دعا اے کہ رب سوہنا جتھے پنجاب دا ایہہ واسی ستا اے، اللہ تعالیٰ ایہدی قبر تے لکھاں کروڑاں رحمتاں نازل فرمائے۔ تے ایہدے نال ہی اپنے میزبان جواد دھاڑیوال نوں دیو اجازت تے ویکھدے رہو پنجاب واسی۔ اللہ نگہبان۔